وحدہ لا شریک لہ ونشہد ان عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فتحنا لك فتحا مبينا ليغفرك الله ما تقدم من ذنبك وما تأخر صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين حمد و صلاۃ کے بعد نہایت ہی واجب الاحترام دوستو بزرگوں، قرآن کریم فرقان حمید شبیویں اسپارہ سورۃ الفتح ابتدائی آیاتاں دی تلاوت کیتی ہے اور یہ روشنی کے اندر فتح مکہ دا ذکر کرنا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ قرآن کریم صحیح صحیح بیان کر کے سمجھ کے عمل دے توفیق عطا فرمائے۔ نبیاں دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ، اللہ دے نبیاں نے تبلیغ کیتی، اللہ دے پیغام لوگاں تائیں پہنچائے، دعوت دیتی، عملی طور تے زندگی گزار کے ایک نمونہ پیش کیتا۔ یہ نال دین دی سر بلندی واسطے جڑیاں باطل طاقتاں نہیں نا انہاں دا مقابلہ بھی کیتا۔ مت کو یہ سمجھ لویں کہ بس اینا ایک دین کافی ہے بھئی نماز روزہ حج زکات بندہ کر لے تو ٹھیک ہو گیا۔ کوئی ٹائم وہ بھی آندے نے جدو اللہ دے رستے تے نکلنا پیندا ہے، جہاد کرنا پیندا، اور امام الانبیاء نے اگر یہ عمل کیتا ہوا تو حضور دی امت واسطے یہ بھی ایک عمل سنت بن گیا۔
کیونکہ عیسائیاں دے اندر یہودیاں دے اندر راہب ہونا صرف عبادت گزار ہونا حجریاں وچ بیٹھ جانا اتھے اللہ اللہ کری جانی اس نو فخر سمجھدے سن انہاں دے اندر پایا جاندا سی مگر اللہ دے محبوب نے بذات خود میدان وچ جا کے باطل دا مقابلہ کیتا ہے اور انہوں شکست دیتی ہے جس طرح کہ فتح بدر دے حوالے نال تفصیل نہ میں بات کیتی ہے تو فتح مکہ بھی ایک سیرت مصطفیٰ دا ایک نوکھا اور نمایاں پہلو ہوا امام الانبیاء تے ایک وقت تو بھی آیا جدو اللہ دے محبوب نے مکہ چھڈیا اپنی جان بچان واسطے رات دے اندھیرے دے اندر نکلنا پیا اور پھر مدینے دی سرزمین تے چلے گئے مگر باطل اس گل دے حق وچ بھی نہیں ہے کہ چلو کوئی گل نہیں اگر اتھوں چلے گئے نے تو خیر صلی اللہ جا کے سکون نہ رہ لین یہ پچھوں جا کے پھر انہاں تے حملہ کر رہے ہیں پہلی جنگ ہوئی مسلمانہ دی تعداد 313 اور مکے تو تقریباً 80 میل دے سفر تے جا کے بدر دا مارکا پیش آیا اگلے سال کفار مکہ 3000 دا لشکر لے کے آئی اور ذہن وچ کی ہے کہ اسی مسلمانوں زندہ نہیں چھڈ کے آنا مصطفیٰ پھر مقابلے چاہے اپنے ساتھی تقریباً 700 انہاں دا مقابلہ کیتا 70 آدمی مسلمانوں دے اندر شہید ہوئے اگلا سال آیا تو پھر مکے دے کفار 10,000 دا لشکر لے کے آئے یعنی ہر بڑا قوت نو ودا کے فوج نو زیادہ کر کے اس نیت دے نال حملہ کر رہے ہیں کہ اساں مسلمانوں چھڈنا کوئی نہیں کھندق کھودی گئی دفاع کیتا گیا تو ایک مہینہ بڑا پریشانی دا مسلمانوں دا گزریا چلو ناکام ہو کے واپس ہو گئے جدو سن 6 ہجری ہوئی نا تو امام الانبیاء نے فرمایا بھی میں خواب دیکھیا با صحابہ تسی میرے نال ہو تے اسی کعبے دا طواف کر رہے ہیں کعبے دا نہ آیا صحابہ تے تڑپ گئے مکہ یاد آ گیا اپنا گھر بار یاد آ گیا جڑا اللہ اور اللہ دے رسول دی رضا دی خاطر چھڈ کے آئے سن آقا جی اجازت ہوئے تو چلیے پھر عمرہ کر رہی ہے کیونکہ انہوں نے پتا سی کہ نبی دا خواب غلط نہیں ہوندا ہے بھئی یہ لائی آ یہ اللہ ہی دکھاندا وا اپنے نبی نو امام الانبیاء نے فرمایا چلو بھئی ٹھیک ہے تیاری کرو جدو حدیبیہ دے مقام تے پہنچے نا تے اگوں کفار نے رستہ روک لیا انہوں نے کہا نہیں جی تینوں مکے نہیں داخل ہون دینا المقصر ہے کہ اتھوں کچھ شرائط طے کیتے گئے مسلمان واپس آئے بالکل کعبے تو قریب تو واپس آنا پیا اور بڑی پریشانی دی حالت ہے بھی کی بنیا اسی اس طریقے نال کولوں جا کے واپس آ گئے ہیں جدو اللہ دے نبی واپس آئے نا تے قرآن دیاں ایتاں نازل ہوئیاں اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اے محبوب ایسا تینوں بہت کھلم کھلی فتح عطا کیتی ہے لِيَغْفِرَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ اے محبوب تاکہ اللہ تیاڈے صدقے نال تیاڈے اگلیاں دے اور پچھلیاں دے گناہ معاف کر دے اس جگہ تے ترجمہ کر لگیاں کئی لوگوں نے کوئی خیال نہیں کیتا انہوں نے سیدھا ہی ترجمہ کیتا کہ تاکہ اللہ تعالیٰ اے نبی تیرے اگلے اور پچھلے گناہ معاف کرے حالانکہ حضور علیہ السلام دی امت دے اندر ہر بندے دا اس گل تے اتفاق آ کہ اللہ دا نبی
मासूम हुंदा है वो ऐलान नबूवत तो पहले भी गुनाह नहीं करता तो ऐलान नबूवत तो बाद भी गुनाह नहीं करता। जदों गुनाह है ही कोई नहीं, ना ही ऐलान नबूवत तो पहले ना ही ऐलान नबूवत तो बाद, फिर रब बख्शण वाले किहड़े गुनाहां की गल कर रहा। वाबियाँ और देवबंदियाँ दोनों का तर्जमा यही है कि ए नबी अल्लाह तेरे पिछले भी गुनाह माफ़ कर दे, अगले भी गुनाह माफ़ कर दे। ਇਹਦਾ मतलब आ कि इस है ते अमल करने वास्ते पहले नबी नूं गुनाहगार समझे और फिर माफ़ी समझे। तो ये बात गलत आ कि नबी के मुतलक ये सोच रखनी कि वो गुनाह सन पिछे भी ते अगे भी गां जिंदगी च होने ने, तो अल्लाह ने दोनों ही माफ़ कर छड़े ने। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने वापस मदीना पाक आ गए और सुलह हदैबिया के मौके ते एक शर्त भी रखी गई कि अगर कोई मुसलमान मदीने का रहने वाला मक्के आएगा ना, उन्हें वापस नहीं किया जाएगा। अगर कोई मुसलमान इधरों बंदा होके चले जाए मदीने पाक तो उन्हें वापस करना होगा। बड़ी अजीब जी शर्त। खड़ा जा तो हुजूर ने इसनों भी कबूल कर लिया। फिर कि 10 साल तक त्याडे साडे दरम्यान च लड़ाई नहीं होएगी। इस तो पहले लड़ाइयाँ हो चुकी ने। 10 साल तक सुलह रहेगी, तुसी अपने मजहब ते रहोगे, असी अपने मजहब ते रवांगे। जिस जिस कबीले का दिल चाहे त्याडे नाल लगना चाहे तो त्याडे नाल लग जाए, साडे नाल लगना चाहे तो साडे नाल लग जा। इस गल की इजाजत होएगी। इस सुलह के अंदर गल लिखी जा रही है। और फिर जेड़ा कबीला जेड़े कबीले नाल लग जाएगा ना, दूसरा कबीला अपने हमायती कबीले दे नाल हर तरह का तामन करेगा। अगर उहदे ते हमला हुंदा वा तो अपने हमायतियां की हमायत करेगा, उन्हां दा हर तरीके नाल साथ देगा। मक्के दे अंदर कुरैशे मक्का तो हट के 2 कबीले होर सन, बनु बकर और बनु खजाइया। ये दोनों कबीले बड़े उथे ताकत वाले सन, अफराद विच ज़्यादा सी। अजे मुआहदा कीतियां नूं 2 साल भी पूरे ना होए तो कुरैश दी बनु खजाइया कबीले नाल लड़ाई हो गई। तवज्जो नज़र सुनो, जदों लड़ाई हुई ना तो दौरे जाहलीयत के अंदर भी जदों कोई बंदा काबे के अंदर चले जाता सी ते लड़ाई रुक जाती सी। वो कहते सन इनू बाहर आ लिया दो फिर इतना निबड़ने। हरम की हदूद के अंदर लड़ाई नहीं सी की जाती। मगर जो बनु खजाइया के नाल कुरैश की बनु बकर की लड़ाई हुई ना, दोनों कबीलों की आपस में लड़ाई हो गई। तो रात का टाइम हुण बनु खजाइया ते अचानक हमला किया गया। उन्होंने कई नौजवान कतल किए गए। उन्होंने अपनी जान बचाने वास्ते दौड़ के काबे के अंदर चले गए। उन्होंने पता सी कि इस जगह ते तो सानू कुछ नहीं होना, इस तो बाहर ही आन के खतरा है ना, नुकसान हो सकता वा, काबे के अंदर नुकसान कोई नहीं। मगर बनु बकर ने की किया, उन्होंने काबे के अंदर जाके उन्होंने बंदे कतल कर दिते और नाल कुरैश के जिहड़े लोग सन ना उन्होंने साथ भी दिता। काफ़ी जवान उन्होंने कतल हो गए। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम उस सड़े मदीना पाक सन। तहज्जुद की नमाज का टाइम आ। हजूर अलैहिस्सलातु वस्सलाम वज़ू फरमा रहे सन ते वज़ू करदियां करदियां लब्बैक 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 3 दफ़ा जुमला बोलिया, नुसिरतो नुसिरतो नुसिरतो। त्याड़ी मदद की जाएगी, त्याड़ी मदद वास्ते मैं हाज़र हाँ।
تہاڈی مدد کی جائے گی۔ ام المومنین سیدہ ممونہ رضی اللہ تعالی عنہا، یہ بھی حضور دی بیوی ہے، یہ اس ویلے حضور دے کول سن۔ عرض کی آقا یہ کتنا بات ہو رہی ہے، کنوں جواب دیتا جا رہا؟ حضور نے فرمایا بات یہ اج مکے دے اندر بنو بکر نے بنو خزاعیہ تے حملہ کر دیتا، انہوں نے کئی جوان شہید کر دیتے نے، قتل کر دیتے نے، اور اس گناہ دے اندر قریش دے لوگ بھی شامل ہوئے نے۔ انہوں نے مینوں مدد واسطے پکاریا وا تے میں انہوں نے جواب دے رہا ہوں۔ ذرا کہہ دیو سبحان اللہ۔ بھئی مکہ مدینہ کو کاندھ سانجی نہیں، کوئی 400 میل دا سفر دا فاصلہ وا، رات دا ٹائم آ، مصطفیٰ مدینے وچ رہندے ہویا مکے والیاں دے حالات بھی دیکھ رہے نے تے جواب بھی دے رہے آ۔ چند دن گزرے، بنو خزاعیہ دا سردار راجز اپنے چند ساتھیوں لے کے حضور دی بارگاہ چ حاضر ہویا۔ اور جو انہاں تے ظلم ہویا مکے دے اندر انہیں سارا ہی دسیا۔ امام الانبیاء بیٹھے ہوئے سن، آقا ساڑھے تینہ ظلم ہویا، ساڑھے جوان شہید کر دیتے گئے، اسی کعبے دے اندر جا کے پناہ لئی، اتھے بھی ساڑھے تے حملہ کر دیتا گیا۔ ہر سیرت دی کتاب چے واقعہ لکھا ہوا۔ صحابہ کہندے نے حضور علیہ السلام بیٹھے ہوئے سن، راجز دی یہ گل سن کے نا حضور اٹھ کے کھڑے ہو گئے۔ فرمایا گل یہ تسی واپس چلے جاؤ، میں تہاڈی مدد واسطے ضرور آواں گا، اگر میں تہاڈی مدد نہ کراں گا تے اللہ میری مدد نہیں کرے گا۔ یہ بات ہو گئی کہ تسی ہن واپس چلے جاؤ مکے، اگلا کام ساڈا۔ ایک گل ہور سنو اسے ہی واقعہ دے نالے، جدوں حضور مکے مدینہ پاک پہنچ گئے نا مکیوں، تے جڑے مکے دے اندر مسلمان سن نا کسے وجہ تو ہجرت نہ کر سکے، مشرکین مکہ نے انہاں تے زیادہ ظلم شروع کر دیتے، زیادہ تنگ کرنا شروع کر دیتا۔ جدوں زیادہ تنگی آئی نا، اے ہن روندے نے جڑے مکے دے اندر رہندے نے مسلمان، رو رو کے اللہ دی بارگاہ دعا کردے نے، یا اللہ کو ساڈا مددگار بنا کے بھیج، انہاں ظالماں تو ساڈی جان چھڈاوے، تیرے نبی دے جاننا تے سانو جینا ہور مشکل ہو گیا۔ قرآن دے واقعات نے کہ او مظلوم صحابہ جڑے مکے دے اندر رہن والے سن، انہاں تے ظلم ہو رہا وا، زیادتی ہو رہی ہے، پریشان کیتا جا رہا وا، او اللہ دی بارگاہ چے دعا کر دینے، یا اللہ کوئی مددگار بنا کے ساڈا بھیج، انہاں ظالمہ تو ساری جان چھڈاوے۔ اور یاد رکھو اس جگہ تے آن کے کئیاں دی سوچ بڑی غلط آ، وہ کہندا جڑا اللہ دے بندیاں کو مدد منگے وہ مشرک ہو جاندا۔ میں نے دسو انہاں صحابہ نو کیڑی گنتی چ لیانا، جڑے اللہ دی بارگاہ دعا کر رہے نے، مدد اللہ ہی کردا وا، لیکن کردا کیڑے ذریعے نالے؟ بولو ذرا، اپنے بندیاں دے ذریعے نال۔ اللہ دی مدد جدوں آندی ہے اللہ دے بندیاں دے ذریعے ہی آندی ہے، بندے ہی آن کے جان چھڈاندے نے، کم کردے نے۔ توجہ نال اس گل نو ذہن چ بٹھاؤ، یا اللہ کو مددگار بنا کے ساڈا بھیج، انہاں دے ظلم تو ساڈی جان چھڈاوے۔ اللہ نے پھر انہاں دی سنی، لیکن تھوڑا جہا ٹائم لگا۔ ہجرت لے کے فتح مکہ تک 8 سال دا عرصہ وا، 8 سال تک ظلم برداشت کیتے، پھر اللہ دا نبی انہاں دا مددگار بن کے آیا 10,000 دا لشکر لے کے۔ دو گلاں رل گیاں نا، ایک تے صحابہ تے ظلم ہوندا سی، دوسرا وہ جڑا سی بنو خزاعیہ قبیلے تے ظلم ہویا۔ جدو صبح دا ٹائم ہویا مکے والیاں نو پتہ لگا کہ یار ایسا کام غلط کر لیا، سانو جڑے مسلماناں دے حمایت والے بندے سن، ساتھی سن، انہاں تے ایداں زیادتی نہیں سی کرنی چاہیے۔ مسلمانوں توجہ فرماؤ،
मक्के वालियां लोगों ने इकट्ठ करके प्रोग्राम बनाया। अचानक ऐसा न होवे रब दा महबूब कोई बहुत बड़ा लश्कर लैके मक्के आ जावे, साडा मुकाबला करना मुश्किल हो जाएगा। क्यों ना कोई ऐसा बंदा भेजा जाए जड़ा मदीने जाके इस गल नूं हुणे ही ख़त्म कर आवे। चलो ज़्यादती हो गई या इस ज़्यादती का अज़ाला होना चाहिए वा। इधरों अबू सुफियान अपने साथियों के मुशावरत दे नाल कहन लगा मैं मदीने जावांगा, इस गल की माजरत करके आवांगा। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर अबू सुफियान अजे तक मुसलमान नहीं होया। चल पैंदा वा। चलद्यां अबू सुफियान दी बेटी उम्मे हबीबा जो कि अज़वाजे रसूल इन्हें आख्या रसूल अल्लाह दे नाल बात करन तो पहले क्यों ना बेटी ना मुलाकात कर ले जाए, बेटी भी मेरा साथ देवेगी, काम होर आसान हो जाएगा। अपनी बेटी का दरवाज़ा खड़कांदा वा, अगों आवाज़ आती है कौन? आख्या बेटी दरवाज़ा खोल, मैं तेरा बाप हाँ अबू सुफियान। 8 सालों तो बाद बेटी नाल मुलाकात हो रही है। बेटी दरवाजे ते आंदी है, दरवाज़ा खोल दी है। दरवाज़ा खोलने तो बाद बैग जल्दी हुंदी है, चारपाई ते बिस्तर लगा होया वा, जाके बिस्तर नूं उठाना शुरू कर देता। अबू सुफियान कहन लगा बेटी की गल, ये बिस्तर मेरे लायक नहीं, मेरे आने तो पहले बिछया होया सी, हुण उठा रही हाँ, अच्छा बिस्तर वछाना चाहनी है। बेटी कहन लगी अबू नहीं गल ये नहीं, असल गल यह कि तू इस लायक नहीं नबी दे बिस्तर ते बैठ सके। तो मुशरका नपाका पलीता नबी अल्लाह दा पाका, तो उस बिस्तर दे लायक नहीं। अबू सुफियान हैरान हो गया कि क्या मेरी बेटी मैनू इदां दा जवाब दे सकती है? बेटे ने आख्या, अबू सुफियान कहंदा बेटी लगता तेरे च शर आ गया। उन्हें आख्या अब्बा शर मेरे विच नहीं, शर तेरे विच आ, जिन्हें एक खुदा छड्ड के कई खुदा बना लेने। बड़ा मायूस होया। मैं समझदा सी मेरा इत्थे साथ मिलेगा, गल अच्छी हो जाएगी। बेटी तो मेरे खिलाफ चल पई है। थोड़ी देर बैठने तो बाद अबू सुफियान इस जगह तो उठदा वा, अबू बकर सदीक दे कोल जांदा वा। अबू बकर सदीक बात आ मैं इस वास्ते आया वा, तैनू पता वा पहले अपनियां लड़ाइयां हुईयां, बड़ा नुकसान होया वा, हुण इस वास्ते आया वा वो जड़ा वाक़या मक्के दे अंदर हो चुकिया वा ओदी माजरत करने वास्ते आया। आओ इमामुल अंबिया दी बारगाह दे अंदर मेरे वास्ते बात कर दियो। अबू बकर कहन लगे गल सुन, चल अल्लाह दे नबी दे कोल अपनी बात सुना, हजूर नू जो मंजूर होएगा आका खुद फैसला कर देंगे। होर भी कई दे नाल बात की, अबू सुफियान नाकाम होया, किसी ने भी हिमायत ना की। आखिरी इमामुल अंबिया दी बारगाह दे अंदर अबू सुफियान बजाते खुद हाजिर हो जाता वा, जाके बात करदा वा कि साढ़े नौजवानों तो गलती हो गई है, बनु खुजाइया के नौजवान साढ़े तो कत्ल हो गए ने, मैं माजरत करने वास्ते हाजिर होया वा। इमामुल अंबिया ने फरमाया गल्लां तीन ने, उन्हां तिन्हां दे विचों जिहदे ते मर्जी अमल कर लवो, अगर अमल करोगे तो मसला इत्थे ही हल हो जाएगा। उन्हें कही दसो, फरमाया कि तुसी उस कबीले का नुकसान किया, नौजवान कतल किए ने, उन्हां दा बदला दिओ। जिन्ने बंदे मारे ने उन्हें बंदे मरन वास्ते तैयार हो जाओ। उन्हें कहा जी ये नहीं हो सकता। फरमाया ये नहीं ना हो सकता तो फिर दीयत आ, जान की कीमत 100 ऊंट, जिन्ने बंदे मारे ने उन्हां दी दीयत दे दो, जिन्हां दे बंदे मरे उन्होंने। दूसरी शर्त अबू सुफियान ने कहा यह भी नहीं हो सकता। फरमाया फिर नहीं ना हो सकता तो वह जी तीसरी शर्त आ ना कि 10 साल तक मुआहदा सुलह वाला उन्होंने खत्म कर दो। लड़ाई का मुआहदा जोड़ा सुलह का खुद ही ऐलान करके खत्म कर दो। अबू सुफियान फस गया, मैं केड़ी गल करा कि अगर मैं बदले वाली गल करना तो वह भी पूरी नहीं हो सकती, दीयत वाली गल करना तो वह भी पूरी नहीं हो सकती। उन्हें ना फिर सोच के उन्हें चलो मुआहदा ही खत्म कर लो।
وہ تو ذہن میں بھی نہیں سی کہ اگے کی ہونا. اور اللہ دی قدرت دیکھو، اگر یہ 10 سال والا معاہدہ مکمل برقرار رہندا تو فتح مکہ ہون دا کوئی چانس ہے ہی نہیں سی، کیونکہ حضور نے معاہدہ کیتا سی 6 ہجری دے اندر، تو معاہدے دی مدت ختم ہونی سی 16 ہجری میں جا کے. حضور دا بھی وصال ہو جانا سی، ابو بکر دا بھی وصال ہو جانا سی، عمر دے بھی کچھ سال گزر جانے سن، انہی دیر تک تے کئی حالات بدل جانے سن. مگر خدا دی قدرت کہ معاہدے نو ختم مصطفیٰ نے نہیں کیتا، ابو سفیان خود کر کے گیا. چلو جدوں واپس چلے گیا نا، اللہ دے پیارے محبوب امام الانبیاء علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا، صحابہ تیاری کرو، مکے جانا ماں، ہر بندہ تیار ہو جائے، اپنی سواری تیار ہو جائے، سارا کچھ جنگی ساز و سامان تیار کر کے، اور خبردار تیاڈی اس گل دا کسے دوسرے بندے نو پتہ نہیں لگنا چاہیے. ایسا نہ ہوئے کہ ساڈا لشکر اجے راہ وچ ہوئے تو ادھر خبر پہنچ جائے مکے، اور مکے والے بھی لشکر تیار کر کے آ جان، پھر کی ہوئے گا؟ بہت بڑا نقصان ہوئے گا. صحابہ نے عرض کی آقا ٹھیک ہے، یہ فوجی راز طریقے کا آ رہا ہے. 10,000 دا لشکر تیار ہویا، اجے لشکر چلیا نہیں. ایک صحابی رسول حاتم بن بلتم رضی اللہ تعالیٰ انہوں نے خفیہ ایک خط لکھیا، خط ایک عورت دے حوالے کیتا، کہنے لگا جلدی جلدی مکے پہنچ، مکے والیاں نو جا کے دس مصطفیٰ ایک بہت بڑا لشکر لے کے مکے والا آ رہے نے، یقیناً تیاڈا ہی مقابلہ کرنا وا، ہوشیار ہو جاؤ، جنگ دی تیاری کر لو. امام الانبیاء علیہ السلام اسی ویلے او صحابی نے خط دے کے ایک عورت نو بھیج دیتا، جلدی جلدی مکے پہنچ. امام الانبیاء نے 3 صحابہ نو بلایا، فرمایا صحابہ جلدی کرو، ایک عورت خط لے کے مکے وال جا رہی ہے، اے اجے رستے وچ ہوے گی، فلاں جگہ تے تیری ملاقات ہو سکتی ہے، جلدی جا کے ادھر کو خط لے کے آو. صحابہ گئے، جنہاں وچ علی المرتضیٰ سن، 2 اور ساتھی سن، اسی جگہ تے پہنچے جتھے دا اشارہ حضور نے دیتا سی. تو دیکھ کی ایک عورت اونٹ تے سوار جا رہی ہے، اونٹ نو تیزی دے نال دوڑاندی ہوئی جا رہی ہے. امام الانبیاء دے غلام کہنے لگے بی بی ذرا ٹھہر. وہ ٹھہر گئی ہے، آکھیا نیچے آ گئی. آکھیا کس واسطے کدھر جا رہی ہیں، کی مقصد آ؟ انہیں کیا میرا اپنا مسئلہ وا، اپنے گھر جا رہی ہیں، اپنے معاملات دے واسطے جا رہی ہیں. علی المرتضیٰ فرمان لگے نہیں، ساڈے نبی نے جڑی بات کیتی ہے وہ غلط نہیں ہو سکتی. تیرے کو کھاتا؟ انہیں کہا میرے کو کوئی خط نہیں. وہ دے سامان دی تلاشی لئی گئی مگر خط نہیں ملیا. علی المرتضیٰ نے فوری فیصلہ کیتا، فرمایا کداں ہو سکتا میرا نبی گل کرے تو گل غلط ہو جاوے؟ بولو ایسا ہو سکتا نہیں. کیا بی بی خط کٹ دے جلدی کر. عورت آؤ منی نہیں. سیدنا علی المرتضیٰ نے تلوار بار کر لی، فرمایا جے خط نہیں نہ دویں گی تو میں تیری گردن اڑا دینی ہوں. تے پہلی گل اسی تیری تلاشی بھی لواں گے، اپنے آپ اگر خط دے دیں گی تو ٹھیک آ، ورنہ تینوں چھڈیا جانا کوئی نہیں. عورت ڈر گئی، انہیں کیا ہو سکتا ہے اتنا ہی ہوئے میری تلاشی بھی لئی جائے، مینوں قتل بھی کر دیتا جائے. انہیں فوری اپنے والاں دے وچوں خط کڈ کے دیتا. کیا لو جی خط. صحابی خط لے کے مدینہ پاک واپس آ گئے. امام الانبیاء دی بارگاہ دے اندر خط پیش ہویا. خط لکھیا گیا سی مکے والیو تیار ہو جاؤ، مسلمان بہت بڑا لشکر لے کے آ رہے ہیں. خط لکھن والے دا نام لیا گیا، صحابی رسول حاتم بن بلتا انہوں نے بلایا گیا. حضور نے فرمایا بھیا تو کی کیتا؟ میں کیا نہیں سی کہ خط دا پتہ نہیں لگنا چاہیے، لوگوں خفیہ راز رہنا چاہیے با. اچانک ادوں ہی پتہ لگے جدو اسی مکے ہی پہنچ جائیے. تو ایسا کیوں کیتا؟ انہیں معذرت کیتی، یا رسول اللہ
میں گلتی اس واسطے کر بیٹھا، میں صحابی ہاں، تہاڈا غلام ہاں، کوئی کافر نہیں ہویا، میں مشرک نہیں ہویا۔ میرے مکے دے اندر قبیلے والے لوگ نے، خاندان دے لوگ آ، میں انہاں دے نال بھلا کیتا وا کہ اپنی جان بچا لین گے، ساڈے جان تو پہلے کسی اگے پیچھے ہو کے اپنی جان بچا لین گے۔ حضرت عمر جڑے جنہاں دے متعلق اللہ دا قرآن کہندا شداء علی الکفار، میرا عمر کافراں واسطے بڑا ہی سخت ہو۔ عمر نے دی اس حرکت تلوار کر لئی، یا رسول اللہ بندہ منافق ہو گیا، وہ انہیں ایسا کیوں کیتا؟ ذرا توجہ نہ بات سنو۔ حضور نے فرمایا عمر نہیں، ایڑا جملہ بولیا نا منافق ہو گیا، یہ نہیں کہنا۔ کیوں؟ تینوں نہیں پتا یہ میرا وہ صحابی ہے جڑا بدر وچ میرا ساتھ چلیا وا، بدر وچ میرے نال رہیا وا، میرے اللہ نے وعدہ کیتا وا بدری صحابہ دے نال کہ اگر انہاں تو کوئی غلطی ہو گئی، گناہ ہو گیا، میں انہوں نے پوچھنا ہی نہیں، میں انہاں تے راضی ہو گیا وا۔ زندگی دے اندر بدری صحابہ تو کوئی غلطی ہو بھی گئی تے میں انہوں نے پوچھنا، ایڈوانس ہی معاف کیتا انہوں نے۔ عمر یہ نہ کہو کہ منافق ہو گیا، میرے بدر دا ساتھی آ۔ انہوں نے پوچھا گیا، انہیں ساری صورتحال دس دیتی۔ اللہ دے نبی نے انہوں نے کوئی بات بری نہیں کہی، ٹھیک ہے جو غلطی ہو گئی کوئی گل نہیں۔ امام الانبیاء علیہ السلام 10,000 دا لشکر لے کے مکے دے قریب پہنچ جاندے نے، رات دا ٹائم ہوندا وا، اللہ دے پیارے محبوب نے فرمایا صحابہ اے جنگل دے اندر دور خیمے لا دیو، ہر خیمے دے سامنے اگ بلنی چاہیے تاکہ اگر کوئی رات دے اندھیرے دے اندر کافر آ بھی جاوے انہوں صحیح اندازہ نہ ہو سکے ساڈی کنی تعداد آ۔ 10,000 صحابہ نے اپنے اپنے خیمے دے اگے اگ جلا دیتی، کافی میدان دے اندر کھلے خیمے لگ گئے۔ ابو سفیان رات دے اندھیرے جدو مار نکلیا نا مکھیوں باہر، دیکھدا وا کہ خیمے لگے ہوئے انہاں گاڑی اگ بلدی ہے، یہ سوچن لگ پیا کوئی مسافر آدمی ہون گے، کوئی تجارتی قافلہ ہوئے گا جڑا ایندی گزردا سی، رات ہوئی ہے تے تھے ٹھہر گیا، کردہ اگلی سائن تریا آ رہا وا اس قافلے والوں، اگوں صحابہ نے انہوں گرفتار کر لیا۔ انہیں پوچھا کون ہو؟ اتنا بڑا لشکر میں زندگی چ نہیں دیکھیا۔ انہوں نے کہا تینوں نہیں پتا یہ محمد اور انہوں دے ساتھی مکے آ رہے ہیں۔ ابو سفیان تے پریشان ہو گیا بھی کل کداں دی بنی۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ حضور دے چاچا انہوں نے ملاقات ہوئی، فرمایا ابو سفیان آج تسی دیکھ رہے ہو کڈا بڑا لشکر مصطفیٰ لے کے آ رہے نے، تیاڈے واسطے ایک کوئی رستہ وا کہ مسلمان ہو کے جدو لے کے چلے نا تو سیدنا عمر دی نظر پہ گئی۔ عمر نے دیکھ لیا ابو سفیان، انہوں نے اسی ویلے تلوار کر لی، کہنے لگے کہ دشمن خدا اور دشمن رسول بچنا نہیں چاہیے۔ حضرت عباس نے دیکھا کہ اگر عمر نے تلوار چلا دیتی تو کام تو ہو جانا، دوڑ کے سواری نو تیز کر کے حضور دی بارگاہ چ پہنچایا۔ یا رسول اللہ ابو سفیان آ گیا۔ حضور نے فرمایا ٹھیک ہے بھائی انہوں کچھ نہیں کیا جائے گا، آج رات ساڑھے کو رہے گا، انہوں کچھ نہیں کیا جائے گا۔ امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر ابو سفیان رات گزار دینے، صبح دا ٹائم ہوندا وا، اللہ دے پیارے محبوب نے حضرت عباس جو حضور دے چاچا وا انہوں نے فرمایا ایسا کرو رستے دے اندر انہوں لے کے کھڑے ہو جاؤ تاکہ ابو سفیان یہ مسلمانہ دا لشکر دیکھے، انہوں پتہ لگ جاوے اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو افرادی قوت کنی کا عطا کر چھڈیا۔ رستے دے اندر کھڑیاں کر لیا، صحابہ تیار ہوندے نے، اپنی سواریاں تے بیندے نے، فوج اپنی منزل دی طرف
چل پیندی ہے۔ ابو سفیان دیکھدا ون ایک قافلہ آندا ون گزر جاندا وا، دوسرا قافلہ آندا ون گزر جاندا ون، 10,000 بندہ گزر دیاں کچھ ٹائم لگدا ون۔ ابو سفیان دے کے پریشان ہوندا ون۔ امام الانبیاء نے فرمایا چلو بھی مکے دے اندر داخل ہو جاؤ۔ مکے دے اندر یوں ہی داخل ہوندے نے، اللہ دے محبوب نے سب تو پہلا اعلان کیتا، فرمایا خبردار اج تلوار نہیں چلے گی، لڑائی نہیں کیتی جاوے گی۔ اعلان کر دیتا گیا لوگوں سن لو، جڑا بندہ مکے دے اندر رہندا ہویا حرم دی حدود وچ آ جائے گا انہوں کچھ نہیں کیا جاوے گا۔ جڑا بندہ اپنے گھر دے اندر بند ہو جاوے گا، دروازہ کھول کے باہر نہیں آوے گا، انہوں کچھ نہیں کیا جاوے گا۔ جڑا بندہ ابو سفیان دے گھر داخل ہو جاوے گا، انہوں کچھ نہیں کیا جاوے گا۔ گویا کہ اس دور نو اس لفظاں دے اندر ایداں کہہ سکنے ہاں، امام الانبیاء نے مکے داخل ہوندیاں سب تو پہلے کرفیو لا دیتا تاکہ لوگاں دا کٹھ نہ ہو سکے، زیادہ تعداد کٹھے ہو کے مقابلے چ نہ آ سکن۔ ہر بندے نے اپنی جان بچان واسطے کوئی حرم دے اندر داخل ہو گیا، کوئی اپنے گھر دے اندر جا کے دروازہ بند کر لیا، کوئی ابو سفیان دے گھر جا کے داخل ہو کے دروازہ بند کر لیا۔ مسلمانوں اس حصہ جو چلتا رہا نا، انہوں نے سمجھ نہ آئی کہ اسی مسلمانوں دا مقابلہ کرنا کداں سی۔ جن افراد ہیں سن انہوں دی قوت بھی کٹھی نہ ہو سکی۔ امام الانبیاء علیہ السلام جدو کعبے دے اندر داخل ہوندے نے 8 سال تو بعد پہلی دفعہ نظر کعبے تے پیندی آ۔ اے او کعبہ، اے او مکہ جتھے مصطفیٰ دا بچپن گزریا وا، مصطفیٰ دی جوانی گزری 53 سال تک ایک شہر دے اندر گزارے نے، اچانک اے مکہ چھڈنا پہ گیا اور اج 8 سالہ تو بعد دوبارہ پھر داخل ہو رہے ہیں۔ خود ہی سمجھو کہ کی کیفیت ہوئے گی اللہ دے نبی دی، صحابہ دے کی جذبات ہون گے۔ امام الانبیاء علیہ السلام او جڑا کعبے دا کنجی بردار عثمان بن طلحہ بلایا آواز دیتی انہوں لے کے آؤ تاکہ کعبے دا دروازہ کھولیا جاوے، کنجی لے کے آؤ۔ اس صحابی نو بلایا گیا، اجے صحابی نہیں غیر مسلم آدمی ہے۔ اللہ دے پیارے محبوب نے جدو اعلان کیتا چابی لے کے آؤ، وہ دوڑ کے اپنی ماں دے کول گیا، کہنے لگا امی جلدی کر چابی دے دیو، اللہ دا نبی چابی مانگدا وا۔ ماں ذرا ضد کرن لگی کہ نہیں دینی، انہیں آخیا پت بیٹا کہنے لگا میں گل سن، اج بچا کوئی نہیں آگا، تو گھر دے اندر تینوں نہیں پتا کہ مسلمانہ دا کنہ بڑا لشکر ہو۔ جدو چابی لے کے آیا نا، حضور علیہ السلام نے مکے چ رہندے ہویا ایک طرح فرمایا کہ طلحہ ذرا چابی دیو نا، میں دروازہ کھول کے کعبے دے اندر جانا چاہنا۔ انہیں کہا جی کوئی نہیں چابی، فرمایا چلو چابی نہیں دینی تو دروازہ ہی کھول دیو۔ انہوں نے کہا دروازہ بھی نہیں کھولنا۔ حالانکہ اکثر جو لوگ کعبے دی زیارت واسطے آندے سن نا، تو کعبے دا دروازہ کھول کے انہوں اجازت ہوندی سی کہ اندر داخل ہو جائے۔ ہن تعداد زیادہ ہو گئی لوگاں دی، اس واسطے ہر بندے نو کعبے چ جان دیتا جا سکدا نہیں، ورنہ اتنا رش پہ جائے گا، اتنا شور پائے گا کہ وہ مسئلہ حل ہی نہیں ہوئے گا۔ ادو تعداد اینی نہیں سی ہوندی، آسانی نال بندہ کعبے دا دروازہ کھول کے اندر جا سکدا سی۔ عثمان بن طلحہ نے جواب دے دیتا کہ میں چابی نہیں دینی۔ مصطفیٰ نے جڑی گل کیتی انہوں توجہ نہ سنو، سیرت دیاں کتاباں دے اندر حدیث دیاں کتاباں چ بات موجود آ۔ اللہ دے نبی نے فرمایا گل سن، اگر تو مینوں اج چابی نہیں نہ دیندا، ایک وقت ایسا بھی آئے گا یہ چابی میرے کول ہوئے گی تو میری مرضی ہوئے گی، جنہوں مرضی میں دے دوں گا۔ انہیں آخیا یہ ہو سکتا بھئی ایک دور ایسا آ سکتا وا کہ چابی تیاڈے کول ہوئے، کنٹرول کعبے دا تیاڈے کول ہوئے، جنہوں چاہو تو چابی دے دیو، جنہوں چاہو مالک بنا دیو۔ انہیں تو کدی ایسا سوچیا بھی نہ۔ ہاں ایک گل اس ذہن چاہیے کہ ادو کریش نہیں ہون گے، انہاں دی تعداد ختم ہو گئی ہوئے گی،
کوئی بھی مزاحمت والا آدمی نہیں ہوئے گا۔ مصطفیٰ نے فرمایا نہیں، ایسا نہیں ہوئے گا۔ او دن قریش دی ذلت دا دن نہیں ہوئے گا بلکہ عزت دا دن ہوئے گا۔ آج عثمان میں طلع عنہ وقت یاد آیا جڑا مصطفیٰ نے پہلے گل کیتی ہوئی سی۔ دروازہ کھولیا گیا، اے او بیت اللہ جی دی بنیاد یعنی تعمیر حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام نے کیتا سی۔ اللہ دے منن والے، اللہ دی عبادت کرنے والے، مگر وہ بیت اللہ جڑا وا بت خانہ بن گیا۔ صرف اللہ دی عبادت تے دور دی گل آ، کعبے دے اندر 360 بت رکھ دیتے گئے۔ ذرا اندازہ کر لو کفر دی حالت۔ جڑا اللہ دی عبادت واسطے تعمیر ہویا سی کعبۃ اللہ، وہ دے اندر بت سجا دیتے گئے، کنے 360۔ حضور نے فرمایا میں انہاں چر اندر نہیں جانا جنہ چر بتاں نوں باہر کڈ کے کعبے نوں صاف نہ کر دیتا گیا۔ اندر صحابہ جاؤ نا، انہاں نوں بتاں نوں توڑو، توڑ کے باہر سٹ دیو، پاویں کعبے دے اندر ہی رکھے ہوئے نے، ہیں تے بتاں نا۔ توجہ کرو ذرا گل نوں سمجھنا۔ پتہ لگا کہ کام ناجائز ہوئے تے پاویں کعبے دے اندر بھی ہوئے وہ ناجائز ہی ہوندا۔ ٹھیک ہے جی، بولو ذرا، جائز ہوئے تے کتے بھی ہوئے جائز ہو۔ اگر بت کعبے دے اندر رہ کے کئی سال تک پاک نہیں ہوئے، پلیت ہی رہے نے، توڑن دے لائق ہی رہے نے، اور پھر توڑے گئے، صفائی کیتی گئی، دو پتھر او سڑے بھی چھڈ لے گئے۔ کیڑا کیڑا؟ مقام ابراہیم اور حجر اسود، یہ بھی ادو ہی اتنے موجود سن، مگر انہوں نے کچھ نہیں کیا گیا۔ مقام ابراہیم بھی بچا لیا گیا، وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، جس پتھر تے ابراہیم علیہ السلام دے قدم لگے نے، اللہ نے فرمایا لوگو انہوں یا نماز بناؤ، اتھے آن کے نفل ادا کرو، میرے خلیل دے قدم لگے نے۔ پتہ چلیا جنہ پتھراں دی نسبت اللہ دے پیاریاں نال ہوئی، انہوں نے بچا لیا گیا، باقیاں نو توڑ کے نسل و نبود کر دیتا گیا۔ کعبے دی صفائی ہو گئی۔ توجہ کریو ذرا مسلمانوں، اللہ دے نبی کعبے دے اندر داخل ہوئے، جا کے نفل ادا کیتے، اللہ دا شکریہ ادا کیتا، مولا تیرا شکر او گھر جڑا تیرے واسطے بنایا گیا سی، تیری عبادت واسطے بنایا گیا سی، آج تو پھر انہوں میں بتاں تو پاک کر چھڑیا۔ نماز زور دا ٹائم ہو گیا۔ حضور علیہ السلام نے فرمایا میرا بلال، یہ یا رسول اللہ، فرمایا بلال ذرا اذان پڑھو نا، لوگوں نے پتہ لگ جائے۔ اللہ نے بہت بڑا کرم کیتا ہے، فتح مکہ ہو گیا۔ بلال بارگاہ مصطفیٰ چ حاضر ہوں نے، عرض کیتی مدینے دے تاجدار، اذان دین واسطے میں کیڑی جگہ تے کھڑا ہوں؟ فرمایا بلال ذرا اچھی جگہ تے چاہیے تاکہ مکے پورے چ آواز جاوے تیری، میرے اللہ دا نام بلند ہونا چاہیے، وہ اچھی اچھی آواز دے نال میرے اللہ دا نام لو۔ بلال نے عرض کیتی آقا پھر حکم کرو کتھے کھڑیا ہونا ماں؟ حضور نے فرمایا بلال اج کعبے دی چھت تے کھڑا ہو جا، ذرا کہہ دیو سبحان اللہ۔ بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھ، میرے اللہ دے نام بلند کر۔ بلال کعبے دی چھت تے کھڑا ہو گیا، بلال خاموش ہوئے نہیں۔ فرمایا بلال شروع کرو۔ عرض کیتی یا رسول اللہ میں گل تے سوچدا ماں، پریشان ہاں کہ اذان دا ٹائم ہوندا وا، میں اذان پڑھنا وا، منہ میرا کعبے دی طرف ہوندا وا، مدینے دے اندر اذان پڑھی ہے، بدر دے اندر اذان پڑھی ہے، احد دے اندر اذان پڑھی ہے، خیبر دے اندر اذان پڑھی ہے، جس جگہ تے بھی اذان پڑھی ہے، منہ میں کعبے والوں کر کے اذان پڑھی ہے۔ اج میں سوچدا ماں کعبہ تے میرے قدماں تھلے آ، اج منہ میں کدھر نوں کراں پھر پتہ لگے۔ حضور نے فرمایا بلال تیری بات صحیح ہے، جتھے بھی ہوئے گا اذان دا ٹائم ہوئے گا کعبے والوں منہ کر کے اذان پڑھی جائے گی۔ بلال ایداں کرو نا، کعبے تے کھڑے ہو اذان کر دیو تے منہ میرے والوں کر لو، لوگوں نو پتہ لگ جاوے میرا نبی کعبے دا بھی کعبہ وا، کعبے نو عزت ملی ہے تے مصطفیٰ دے صدقے نال ملی ہے۔
کعبے نو شان ملی آ تے مصطفیٰ دی وجہ تو ملی آ، ورنہ کعبہ تے لوگاں نے بیت اللہ نو تے لوگاں بت خانہ بنا لیا۔ اعلیٰ حضرت نے اسے واسطے یہ بات کیتی ہے، بڑی مزیدار آ۔ جڑے بندے حج کر کے آئے نے، عمرہ کر کے آئے، انہوں نے اس گل دا پتہ، کعبے دی چھت تے نا پرنالا محراب رحمت نو کہندے آ، اس پرنالے دا جڑا رخ آ نا وہ مدینے والا شمال دی طرف آ نا، مدینہ شریف مکے تو او دا رخ شمال دی طرف آ۔ اعلیٰ حضرت کہندے نے کہ اے جڑا محراب رحمت آ نا پرنالا وا کہ پیغام دے رہا وا، اور پیغام کی ہے، حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو۔ جداں کہ تسی سڑک تے جاؤ نا تو اگر کوئی ہسپتال اگے آندا ہوئے، سکول آندا ہوئے، بورڈ لگا ہوئے سڑک تے، جدو تسی بورڈ دیکھنا نا تو او دے تے ہسپتال دا نام لکھیا ہوئے گا، نالے تیر دا نشان ہوئے گا۔ تیر دا نشان اس گل نو ظاہر کردا وا کہ ہسپتال اس گلی دے اندر آ بھئی، سکول اس پاسے آ۔ اس تیر دے نشان تے جدو مڑو گے نا، جس پاسے تینوں جیڑی شاید ضرورت ہے مل جاوے گی۔ کعبہ اور مذہب رحمت اتے اشارہ کر رہا وا، حاجیوں یا شہنشاہ کا روزہ دیکھو، حاجیوں یا شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ مسلمانوں توجہ فرماؤ، کعبہ فتح ہو گیا، بیت اللہ حرم سارا فتح ہو جاندہ وا، لڑائی نہیں ہوئی، بغیر لڑائی تو مسلمانہ دے قبضے دے اندر مکہ آ جاندہ وا۔ امام الانبیاء یوں ہی اس جگہ تے داخل ہوندے نے، پھر ہندہ کیے او بندے جڑے مصطفیٰ دے مقابلے چ رہے نے، اللہ دے نبی نو پریشان کر دے رہے نے، لڑائیاں دے اندر بڑا نقصان پہنچان دے رہے نے، او سامنے میرے نبی دے موجود سوچ دے نے اج ساڈے نال کی سلوک ہوے گا، کیونکہ یوں ہی بادشاہ علاقیاں دے اندر قبضے کر دے نے اپنیاں مرضیاں دے نال، جڑیاں مرضی سزاواں دینیاں شروع کر دیندے نے، سوچ دے نے اج ساڈا حشر کی ہوے گا۔ سارے کعبے دے لوگ، مکے دے لوگ مصطفیٰ دے سامنے موجود۔ امام الانبیاء نے فرمایا دسو تیڈے نال کی سلوک کیتا جاوے، تساں میرے صحابہ نو پریشان کیتا، بڑیاں تکلیفاں دتیاں نے، مینوں بڑا پریشان کیتا وا۔ او سوچ دے نے کہن لگے یا رسول اللہ تسی کریم باپ دے کریم بیٹے ہو، اسی تیاڈے کول رحم دی اپیل کرنے ہاں، جو اساں تیاڈے نال کیتا ہے نا تسی یقیناً وہ ساڈے نال نہیں کرو گے۔ تیاڈا باپ بھی رحم دل، دادا بھی کریم، خاندان یالا، یقیناً اسی تیاڈے قبضے بچاں، تیاڈا حکم ہونا ہے تے تلواراں چل کے گردناں جدا ہو جان گیاں، مگر اسی توقع رکھنے ہاں کہ تسی سانوں کچھ نہیں کہو گے۔ امام الانبیاء نے فرمایا پھر سنو، میں بھی وہی بات کراں گا جو میرے بھائی یوسف علیہ السلام نے اپنے بھائیاں دے متعلق کیتی سی۔ فرمایا میرے بھائی یوسف علیہ السلام نے جدو انہوں دے بھائی سامنے آئے نا، مصر دا بادشاہ بن گیا یوسف علیہ السلام، فرمایا جاؤ میں تینوں سارے انو اج معاف کیتا، تساں میرے تے تشدد بھی کیتا سی، مینوں خوہ وچ بھی سٹیا سی، مینوں ماریا بھی، پریشانی بھی کیتی، ہر طرح مینوں ویچ بھی چھڈیا جے، جاؤ میں تینوں معاف کیتا۔ مصطفیٰ نے فرمایا مکے والیو سن لو، میں بھی تیڈے کو بدلہ نہیں لواں گا، جاؤ میں بھی تینوں معاف کیتا۔ قرآن کی کہندا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا۔ اے میرے نبی جدو اللہ دی مدد آ گئی تو سان دیکھیا پھر لوگ فوج در فوج اسلام چ داخل ہو رہے ہیں، گویا کہ مسلمانہ دی فتح مکہ جڑی آ
اینی عظیم فتح ہوئی ہے کہ 10,000 تو مصطفیٰ دے 2 سال تو بعد جدوں حج ادا کرنے واسطے آئے نے تعداد لاکھ تو زیادہ چلے گئی. اینا تیزی نہ اسلام پھیلیا. او بندے جڑے رکے ہوئے سن اس انتظار وچ سن کہ اے نبی کداں دا جنوں اپنا گھر چھڈنا پی گیا. جدوں اپنا گھر ہی نہیں انہاں دے کول ہے تے اسی انہاں دا کلمہ کیوں پڑھیے؟ انہاں دے ساتھی کیوں بنیے؟ جدوں مصطفیٰ دوبارہ مکے آندے نے انہاں نوں پتہ لگ گیا کہ ہن اس تو بغیر چارہ نہیں. تو جڑے لوگ بھی مسلمان ہو گئے اللہ نے انہوں نے بھی عزت عطا کر دیتی. فرمایا ہاں یہ فرق ضرور رہے گا. جڑے لوگ فتح مکہ تو پہلے مسلمان ہوئے سن جڑے لوگ فتح مکہ تو بعد مسلمان ہوئے نے برابر نہیں آگے. یہ دونوں برابر بولو ذرا نہیں ہیں. ہاں شان انہاں لوگوں دی زیادہ جڑے پہلے ہی مسلمان ہوئے سن. والسابقون الاولون من المہاجرین والانصار جڑے سبقت لے گئے جنہوں نے پہل کر لی میرے نبی دا کلمہ پڑھنے وچ. بھائی دیکھو نا جدو گنتی شروع کری دی ہے نا کتوں شروع کری دی ہے؟ ایک تو بولو ایک تو کری دی ہے نا. کدی کسی نے پجامہ تو اگے نہیں شروع کیتا. ہر بندے دا سوال بنے گا بھئی پہلے دا بھی شروع کرو. پہلا کون سی دوسرا کون سی؟ صحابہ دا جدو ذکر کرنا ہے نا سوال تے آئے گا بھئی سب تو پہلا مسلمان کون ہویا سی؟ او دا پہلا نمبر لگ جائے گا. اس تو بعد کون مسلمان ہویا سی؟ او دا دوسرا نمبر لگ جائے گا. تعداد جدو ہزاراں تو ٹپے گی نا جویں جویں لوگ پیچھے آن گے پھر درجے وچ اوہ پیچھے ہی رہن گے برابر نہیں آن لگے. انہاں وچ ابو سفیان جڑا ہر جنگ دے اندر کفار والوں مسلمانوں دے مقابلے چاہندا وہ بھی سامنے کھڑا ہوا مگر یہ کہ حضور نہ خاص رشتہ بھی بن گیا. اور پتہ کی ہے کہ ابو سفیان دی بیٹی ام حبیبہ حضور دی بیوی بن گئی. ایک خاص حضور نہ رشتہ بن گیا تعلق بن گیا. حضور نے فرمایا جاؤ بھئی تانوں بھی معاف کیتا. انہاں دا بیٹا میر معاویہ وہ بھی آئے نے. حضور نے فرمایا جاؤ تانوں بھی معاف کیتا. ابو سفیان دی بیوی ہندہ جہاں اتنا بڑا جرم آ کہ امیر حمزہ دا کلیجہ انہیں چبایا. ذرا اندازہ کرو شہادت تو بعد پیڑ چاک کیتا گیا کلیجہ کڈیا گیا منہ دے اندر چبایا. حضور نے فرمایا جا تینوں بھی معاف کیتا. اور یہ گل ذہن وچ بٹھا لو جس بندے نو اللہ دا نبی معاف کرے او دا گناہ باقی رہندا. کئی لوگ اس گل نو نہیں بھول دے اس گل نو نہیں چھڑ دے. بھئی جدو اللہ دے نبی نے معاف کر دیتا اپنے جانی دشمنیاں کرنے والیاں نو جنہوں نے بڑا تنگ کیتا سی بڑا ستایا سی مسلمان ہون تو بعد فرمایا جاؤ معاف کیتا جو بھی جرم ہویا سی. اور اسلام دے اندر جدو بندہ داخل ہوندا ہے نا تو دے پچھلے گناہ سارے معاف ہو جاندے آ. جاؤ تینوں معاف کیتا. اور یہ مسلمان ہون والے بندے پھر انہوں نے بھرپور اسلام دا ساتھ دیتا ہر جنگ دے اندر شامل ہوئے نے. انہاں وچوں ایک بچہ وا نوجوان ابو جال دا بیٹا نا اکرمہ یہ بھی ہر جنگ دے اندر شامل ہوندا رہا. یہ باپ جو قتل ہو گیا بدر دے اندر. اکرمہ ڈردا ہویا دوڑ گیا کہ میں مصطفیٰ دے متھے نہیں لگنا اگر میں حضور دے سامنے آیا تو مینوں قتل کر دیتا جائے گا. اور دی بیوی مسلمان ہو گئی. عرض کیتے یا رسول اللہ اکرمہ میرا شوہر ابو جال دا بیٹا ڈردا ہویا مکیوں دوڑ گیا اگر واپس آ جائے تو انہوں کچھ کیا جائے گا کہ نہیں؟ حضور نے فرمایا میں تو معافی کا اعلان کر دیتا. جاؤ بلا لو. بیوی نے تلاش کیتا اکرمہ مل گئے. اکرمہ ڈرنا انہیں کہا ڈراں کیوں نہ جس نبی نے لڑائیاں کیتیاں نے میری وجہ تو کئی بندے قتل ہوئے نے اگر میں رسول اللہ دے سامنے جاواں گا تو رسول اللہ میں انہوں قتل نہیں کرنگے تو کی کرنگے؟ بیوی کہنے لگی تینوں پتہ نہیں وہ اللہ دا نبی آتے بڑا ہی رحم دے لیا. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ
وہ رحم دل کرم کرن والا وا مہربان کر ڈر نہ اکرما کہن لگا گل سن مینوں کھڑ کے مروا نہ دینا میں تیرے نال چلے جاواں اللہ دا نبی دیکھتے ہیں ساری حکم دے میرے 2 ٹکڑے ہو جان بیوی نے آکھیا پریشانی نہ لے میں حضور نال گل کر رہی ہوں اکرما حضور دی بارگاہ چ حاضر ہویا مصطفیٰ نو پتہ لگا ابو جہل دا بیٹا آ رہا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا گھبرا نہ آ جا میرے سینے لگ جا سینے نال لا لیا کلمہ پڑھا کے مسلمان کیتا رسول اللہ نے ایک گل کی ذرا توجہ نہ سنو فرمایا صحابہ یہ دے اندر شک کوئی نہیں ابو جہل بہت بڑا کافر سی بہت بڑا میرا دشمن سی ہر معاملے دے اندر سب تو پہلے اگے وہی آندا سی پر وہ بیٹا مسلمان ہو گیا یاد رکھو جس جگہ تے اکرما بیٹھا ہوئے او دے باپ نو برا نہیں کہنا کیوں جدو مردیاں نو برا کیا جاندہ ہے تو زندیاں نو تکلیف ہوں دی یہ نوجوان پریشان ہوئے گا کہ میرا باپ نبی دے خلاف لڑدا رہا پھر قتل ہو گیا جدو اکرما بیٹھا ہوئے اے دے سامنے ابو جہل نو برا کہنا نہیں یہ پریشان ہوئے گا صحابہ نے عرض کی تھی آقا ٹھیک ہے اسی ایسا سوچ بھی نہیں سکتے جو تسی حکم کرو گے مسلمانوں مصطفیٰ دی تعلیم حضور علیہ الصلوۃ والسلام نے انہاں بندیاں نو پھر سینے نال کداں لایا جڑے ساری زندگی حضور نال لڑدے رہے بڑیاں تکلیفاں پہنچائیاں کئی دفعہ قتل دا پروگرام کیتا مگر آج او حضور دے سامنے نے تے حضور نے ساریاں نو ہی معاف کیتا جاؤ موج کرو بھئی حضور علیہ الصلوۃ والسلام نے کعبے دا طواف کیتا تو کعبے دا طواف کر کے اللہ دے نبی پھر ایک گل سن کے بات ختم کر لگا صحابہ جڑے انصار سن نا مدینے پاک دے رہن والے انہاں دے دل چ خیال آیا کہ حضور اپنے گھر وچ آ گئے نے آبائی علاقہ وا زندگی دا بہت سارا حصہ اس جگہ تے گزریا وا ہن انہاں نے مدینے کی لین جانا اے انہاں دے آپس وچ سوال کر رہے نے بھی اللہ دا نبی ہن مدینے کیوں جائے گا اپنے گھر وچ آ گیا وا خاندان وچ آ گیا وا آبائی علاقے دے اندر آ گیا وا مصطفیٰ نو جدوں پتہ لگا اللہ دے نبی نے فرمایا صحابہ ٹھہر جاؤ ذرا بیٹھو میری گل سنو تسی کی کہندے ہو میں ہن ایتھے رہ جاں گا اپنے گھر وچ آ گیا وا خاندان وچ آ گیا وا میری جوانی بچپن اور سارا کچھ ایتھے گزریا وا حضور نے فرمایا گھبراؤ نہ میں جیواں گا بھی تہاڈے نال تے مراں گا بھی تہاڈے وچ میں ایتھے نہیں رہواں گا تہاڈے نال جاواں گا اور انصار صحابہ سنو تہاڈا خون تے میرا خون ایک ایک قربت دیاں گلاں کیتیاں جاندیاں نے کسے نال پیار محبت دی انتہا دی گل کرنی ہوے نا ادو اداں دی گل کیتی جاندی ہے فرمایا تہاڈا خون تے میرا خون ایک ایسا زندگی کٹھی گزاری آ ہن ایسا نہیں ہوئے گا میں مکے نہیں رواں گا بلکہ تہاڈے نال مدینہ جاواں گا باقی زندگی دا حصہ اوتھے گزاراں گا میری قبر بھی اوتھے ہی بنے گی اور واقعتاً نہیں جڑے لوگ جاندے نے انہوں نے پتہ ہی ہے نا کہ اگر رسول اللہ مدینے نہ جاندے مکے جاندے ایتھے وصال ہو جاندا تے مکے مدینے نو کس نے پوچھنا سی بولو پھر مدینے کسے کی لین جانا سی ہن تاں مدینے جاندے یا اس وجہ تو نا کہ اللہ دے نبی دا مزار اس جگہ تے آ انشاءاللہ تعالی باقی مضمون اگلے جمعے بات کریں گے دعائی کہ اللہ تعالی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سچی اور پکی محبت عطا فرمائے آمین وما علینا اچھا بھائی محمد جوید ہے نا